جاندے پینے جدو بازار دے وچ پہنچے نے اگے جناب حسین رضی اللہ تعالیٰ نو کھیل دے پیسان تے جدو کھیل دے پیسان نانے رسول دیاں نظرہ جدو حسین دی اتے پیاں نے جلدی دے نانے جو ہاتھ پھیلا کر کے میرے نبی ہاتھ پھیلا کر کے میرے نبی حسین دے پیچھے پیچھے چل پینے اگے حسین پیچھے نانے رسول اگے حسین بطول پیچھے جناب نانے رسول انجے ہسی جاندے نے مسکرائی جاندے نے تے نالے حسین نو پھڑدے پینے اگے حسین نالے ہستے نے کدی دائیں جاندے نے کدی باہیں جاندے نے حضیالہ بن مرہ کہندے نے میں نبی پاک علیہ السلام دا یہ نقشہ اپنے ذہن اندر بٹھا رہی ایسا آخرکار نبی پاک نے اپنے پیارے لاڈلے حسین نو پکڑ لیا اور حسین نو پکڑ کر کے اینج کر کے جناب پیشانی تو بھی پکڑے آئے تے جناب ٹھوٹی تو بھی پکڑے آئے تے پکڑ کر کے رخسارہ تو بوسا نہیں دینے تے آندنے حسین منی وانا حسینون حسین میرے وچو تے میں حسین دے وچو اللہ جیڑا حسین نال محبت کرے اللہ تو دے نال محبت پالے تے جیڑا جناب حسین نال بغاوت کرے اللہ تو نو ذلیل و رسوا کر دے او میں اکھنا وا میرا نبی حسین نال پیار کرے میں کیوں نہ حسین نال پیار کرا میرا نبی حسین نال محبت کرے میں کیوں نہ محبت کرا میرا نبی حسین دے جناب بوسے لوے میں حسین دی تعظیم و تکریم کیوں نہ کرا آئیے توجہ کریے نا ایک کون حسین ہے جس حسین دی شہادت 10 محرم نو ذکر کیتی جاندی ہے شہادت وال چلیے نا حضرت جناب کے لئے عبداللہ نجی ایک کہتے ہیں کہ میرے والد نہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو دنال سفر کرتے پیسہ نے سفر کر دیاں جس وقت جناب دریائے فرات نینوا مقام تے پہنچے نے فرمایا کہ عبداللہ رک جائیے کہندے نے کیوں کی وجہ اس رکنے دی وجہ کی ہے مولا علی رضی اللہ تعالیٰ نو فرما دینے کہندے نے کہ جناب ایک او جگہ ہے جس جگہ دے بارے میرے محبوب نے میرے بیٹے دی پشین گوئی فرمائی ہے فرمایا کہ او کی پشین گوئی ہے مولا علی رضی اللہ تعالیٰ نو فرما دینے فرمایا کہ نبی پاک علیہ السلام ایک دن بیٹھے سانے اکھوی چوان صوبائی جاندے سنتے روندے پیسانے میں آکے سونیوں تو انو کنے غصہ دلایا ہے تو انو کنے تکلیف دیتی ہے تے تسی روئی جاندے ہو اللہ اکبر اللہ توجہ کریے میری طرف جناب نبی پاک علیہ السلام روئی جاندے نے مولا علی رضی اللہ تعالیٰ نے سوال کیتا نبی پاک علیہ السلام نے فرمایا کہ علی جی اے تھوڑی دیر گزریے تے جبرائیل علیہ السلام میرے کل آئے نے آ کر کے کہندے نے کہ سونیا تواڈے بیٹیاں نو نینوے مقام تے دریائے فرات دے اوتے تواڈے حسین نو شہید کر دیتا جائے گا اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام رون لگ پینے تے نالے کہندے نے جبرائیل علیہ السلام سونیا اگر اجازت دیو تے اگر مینوں کہو تے میں تانوں اتھوں دی مٹی لے آ کے دے دیاں تے میرے پیغمبر فرماندے نے لے آ تے مینوں جبرائیل مٹی لے آ کر کے دے جبرائیل علیہ السلام نے ہاتھ بڑھایا تے نینوے مقام دریائے فرات تو مٹھی بری مٹی دی تے چک کر کے میرے محبوب نو سنگائیے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے میں اس مٹی نو سنگیا ہے تے اس مٹی دی وچ میرے حسین دے خون دی خوشبو آ رہی ہے تے میری اکھاں وچ آنسو جاری ہے میں اس وقت تو غمزدہ ہوا کہ کون بدبخت میرے حسین نو کٹے گا کون ظالم ہے کہ جڑے میرے حسین نو شہید کرے گا کون ہے کہ میرے پھلا نو توڑے گا اللہ اکبر اللہ تے آئیے دوسری حدیث سنیے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو فرما دینے ایک دن ہویا نصف النہار یعنی کہ دیہاڑی دے وقت ظہر دے وقت دوپہر دے وقت میں کلولہ کردہ پیا سا کلولہ کر کے وہ دے اندر میں نو خواب آئیے خواب کے اندر محبوب علیہ السلام دی زیارت ہوئی ہے تے اللہ دے نبی پاک علیہ السلام میں جو بیٹھے نے
ہاتھ اندر ایک شیشی دے جناب شیشی پکڑیے بوتل پھڑی ہوئی ہے تے اپنی کملیاں زلفاں کالیاں زلفاں نو انج بکھاڑیا ہوا ہے تے گرد و غبار تے غم زدہ میرے محبوب علیہ السلام بیٹھے نے تے اللہ دے نبی پاک علیہ السلام نو جدوے ویکھیا تے سیدنا عباس فرماندے نے فدا کا بھی و امی یا رسول اللہ تسی انج کیوں اپنی حالت بنا کے رکھی ہے تے اے جلدی نال جڑی تسا خون تے جمع پہ کر دیو کیوں تے کدا خون ہے تے نبی پاک علیہ السلام نالے آنسو بہائی جاندے نے تے نالے جلدی جلدی نال خون جمع کیتی جا رہے نے اس بوتلی دے اندر ڈالی جا رہے نے میں پوچھنا وا کہ مینوں دسو سونیا تے نبی پاک نے فرمایا اے عباس کہ میرا حسین بیٹا حسین میرا بیٹا حسین تے حسین دے ساتھیاں نو کنہ کوپیاں نے یعنی کہ ظالم نے شہید کر دیتا ہے میں انہاں دا خون جمع کردا پیاں تے اس بوتلی دے اندر پاندا پیاں وا حضرت عباس کہتے ہیں کہ اس تو بعد میں جاگ ہو گئی ہے میں لوگوں کو جناب خواب پیش کیتا تے تعبیر کی تھی او دی تعبیر ہی بندی ہے کہ حسین شہید ہو جان گے حسین نو شہید کر دیتا جائے گا اور حضرت عمار کہندے نے اسی آئے نہیں او تاریخ لکھ لئیے او ڈیٹ اور واقعہ لکھ لیا ہے اور اسی دن پھر وقت گزرتا گیا آئے نہیں جس دن حضرت عباس نو خواب آئیے حضرت عباس کی تاریخ کے مطابق واقعی حضرت حسین دے ساتھیاں نو اسی دن شہید کر دیتا گیا ہے اسی آکے کہ واقعی حضرت عباس تا خواب سچائی سی آگے بڑھئے حضرت ابو نعیم رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے جو مکہ دے اندر بیت اللہ دا طواف کرتے حالت احرام دے اندر سانے ایک بندہ آیا تے آ کر کے سوال کر دے سوال کی کرتے اندے اے ابن عمر جی توڑے کل میں پوچھنا چاہنا کہ مچھر نو قتل کرنا تے مچھر نو مارنے دے بارے کی توڑا خیال ہے تے حضرت ابن عمر فرمان دینے آن دینے کہ تو کس علاقے تو آیا ہے تے او جناب کلی بول کے کہندہ ہے میں عراق دی وچوں آیا وہاں تے جناب کلی ابن عمر فرمان دینے کہ تو عراق دی وچوں آیا ہے تسی لوگوں نے عراقیاں نے تے حضرت حسین نو قتل کرنا ہے تے قتل کر کے تے پھر مچھر دے بارے پوچھنا چاہنا ہے اللہ کو اکبر دے نالے ابن عمر نے سارے لوگوں نے مخاطب کر کے فرمایا کہ لوگوں اے جناب عراق کی حضرت حسین نو شہید کرن گے حضرت حسین نو قتل کرن گے کیونکہ اس قتل دی تے پشین گوئی میرے پیغمبر نے فرما دیتی ہے آگے اور پڑھیے حضرت